دیواس لوگے دے سر لاندے رخ سکھ دا بیورا کرندا شاعر جہاں کتھائی جگہ بھینا وڈا واقعہ ہو جہاں نبی دی بستی دا واسی ہو گئے شہری کوئی کوندا کرشمہ نہیں شاید اپنی شہرت دی سلیب سے تقریر سے سجے دے تشریف تھی شہری دیا کئی اصناف ہیں جنہاں میں جوڑا کافی نظم اتے غزل شامل ہر صنف عشق محبت اتے انسانی ذات دے دکھ درد دی کتھا تھی ڈوڑا سمندرے لگی بھاگ کو چون مصرے دم دے دے سندھ وادی دا درشن کافی انسانی ذات اچ لتھی موج حیرانگی تے دکھ دی دس بنی ہے شہری دی مشہور صنف غزل دی کونج حافظ شیراز تو اگر میر تے غالب تے دیس کو سیدھی سریکی رسم روی ترگمان لتھی وسیب دے سر سجے تو ٹھک دے دکھ گنج دے غسلے پا درختیں پکھیں اتے پھلے دے سن سر سنگیت جی وین بڑا وسوان ڈوگے دے دکھیں سولے دی کتھا کریں غزل شاعری دی الگری صرف بن پورے وسیب جذبات اتے غم دے اظہار دا وسیلہ بن گئی ہندے وچ سماجی دکھیں اتے انقلابی مذہبی نظریات دے اظہار دی گنجائش بھی موجود ہے غزل محبوب دی اکھ نک دے سحبت اللہ فرات دے پانی جو کہیں نہ پاہی کبیلہ لکھیں جے کو اپنے شہریں سوچے دا تیر بھلا سنگار سوار سوار بڑا بس پیش لو رفت آباد کی کتاب پرچا ہوتے پھول انہاں دے غزلے دا شیشہ انہاں پرچیاں ہوتے پھول دی شہری کو نوے خیالے ہتے وسیبی اختیارے دا مقصہ کیتے انہاں دے کچھ شیر بڑے گھر کو اندے گھر تک ایک گوان دا پند ہے چھیاں سالاں بعد یہ رفت سب ہوئے دور میں پر کچھ گھاٹی گھاٹی تھی کہ اندے گھر دیتا فیجن کافیاں سنتے خاجہ ہونتا ہی میں لگ دے جی میں ساڑا اپنا بھی کوئی روحی لاتا انہاں نوی کافی مطالف کرائی انہاں دی کافی دا ایک شعر ہے جیسے وچ بائے دے جیون دا فیصلہ کوئی بیا کریں دے یہ دے خلاف احتجاج تے ہرداس ہے اساں چھوڑی جھن شہر جا ساکو رنگ پر نہ پڑنا بھی ہمری رنگ پر کوئی جا خواجہ فرید آکھیا اپنے نگری آپ بساتوں پر تکرے کی تھانے رفت عباس تھانے تو ابو دی کار کی دیئے ہونتا فوجاں اپنے بیر کا ڈوبر بچیں ساکو رفت ذمہ کی دے جہر میں آج دی تقدیر نظم کافیت غزل دے نام پر شاید صحیح رفت عباس ہے نام ہے